اجازت دیو جاویلے سیدہ بی بی عائشہ پاک نے اے عرض سنائی میرے نبی فرمایا عائشہ کیوں دیا گالی کریں دی کہتا ہے اللہ دا قرآن نہیں پڑھیا سوڑیا پڑھیا فرمانے توجہ نہیں کی تھی اللہ دا قرآن کیا فرمانے سورت والنجم کیا دسیں دیئے سوڑیا کیا دسیں دیئے حکم فرماؤ میرے نبی نے سورت والنجم نے تلاوت فرمائیے فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى قرآن سنتے ہاں ٹھہریا ہوگے تو سبحان اللہ اچھی آواز سبحان اللہ سبحان اللہ میرے نبی فرمایا عائشہ اللہ دا قرآن کیا فرمینا ہے اللہ دا قرآن فرمینا میں مصطفیٰ ہوں میرے تک علیہ کوئی نہیں جب تک میرا رب میں انہیں آڈر بھیجے گا کوئی نہیں فرمینے جب میں ابو بکر کو اجازت دیا دے گا اے میرے رب دا حکم ہے رب دے حکم دے ابو بکر کو کیا فرمینا میرے مسلح دے اٹھے آویں نماز پڑھاویں قبلہ جاگلے سیدنا صدیق اکبر کو اجازت ملی صدیق اکبر جاگلے مسلح رسول دے این توجہ کرو بابا جاگلے مسلح رسول دے این قبلہ جاگلے نماز پڑھاویں دا ارادہ کیتا ہے سیدنا صدیق اکبر مسلح رسول دے این سارے صحابہ صفا سے جا کی کھڑیں قبلہ سیدنا صدیق اکبر ابو امامت واسطے تیارن قبلہ جاگلے مسلح رسول دا رسول اللہ دی ذات تو خالی نظر ہے سیدنا صدیق اکبر جو اللہ اکبر کی دیئے فرمینے صدیق اکبر دی اللہ اکبر کریں یہ دھار نکل گئیے رومن لگ گئیں قبلہ ایڈو صدیق اکبر رنن ایڈو سارے صحابہ محبوب دی جدائی دے اندر رومن لگ گئیں مسجد نبوی دے اندر گرلاٹ شروع تھی گئے رومن دی آواز بلند تھائیے جائیں ویلے رومن دی آواز مصطفیٰ کریم دے کنہ دے اندر گئی ہے میرے نبی فرمائے خیر کہے مسجد نبوی جو رومن دی آواز ہے جناب سیدہ بی بی عائشہ پاک نے عرض کیتا کملی والے آمد تک عرض کیتے میرے ابا سے نرم دل دے مالکن توری جدائی دا صدمہ برداشت نہ کرے سن میرے ابا سے رونے ہو سن صحابہ بھی روان لگ گئے سونے توری جدائی دے اندر توری مونج دے اندر توری غلام رو دے پین میرے نبی فرمایا علی کو سدو علی سے صدی جین فرمانے میں کو گھر جلو مسجد نبوی دے اندر میں مصطفیٰ موجود ہوا میرے غلام میرے ہونگے رومن میں مصطفیٰ کی نے برداشت نہیں تھی سکتا جو ہے میاں سمجھنے نہیں کوئی ہے تو سبحان اللہ اچھی آواز فرمانے میں کو گھن جلو مسجد نبوی دے اندر میں مصطفیٰ بھی موجود ہوں میرے غلام رو دے رہ وین میں مصطفیٰ کی نے برداشت نہیں تھی نا قبلہ میرے نبی کریم دی طبیعت مبارک قلیل ہے محبوب قبلہ مسجد نبوی دے اندر جدا تشریف کہنین جدا مسجد نبوی دے اندر این پہ چمک پئیے صحابہ دی نگاہ پئیے فرمینن جدا صحابہ دی نگاہ پئیے جڑے پاس محبوب تشریف جدی اندے ہن جدا محبوب دی ذات مسجد نبوی دے اندر داخل تھئیے سارے صحابہ دی حالت نماز دے اندر گردن محبوب علیہ پاسے مڑی گئی سبحان اللہ قبلہ میرے نبی فرمائے نماز پڑھو نماز مکمل فرماؤ نبی سی ونج سے بہے گئن صدیق اکبر سے نال فرمائے ابو بکر نماز مکمل کرو نماز مکمل تھی گئی ہے قبلہ جاگلے نماز مکمل تھی گئی میرے نبی فرمایا ایمیں کرو میں مصطفیٰ کو ذرا منبر پہ بلاؤ قبلہ میرے نبی کریم جاگلے منبر پہ تشریف گھن گئے میرے نبی نے اپنے سارے صحابہ کو مخاطب فرمائے میرے غلاموں میری طبیعت بڑی علیل ہے بس میں چند جہارے دتسن کے مہمانا میری زندگی دے جہارے مک گئے میں اللہ کی بارگاہ دے اندر ونجن والا لہذا اج میں تسن کے آیا بیٹھا تسن کے کچھ پوچھن آیا کچھ جملے
صحابہ کو ارشاد فرماون آیا عرض کیتا سونے حکم فرماؤ کیا گال ہے میرے نبی فرمائے اے دسو میں زندگی جو تہاڈے اندر گزاری ویندا اے دسو میں زندگی کیویں گزاری ویندا جے محبوب نے جملے ارشاد فرمائن سارے صحابہ روون لگ گئے کملی والے آقا پوچھ دو اسا جہنم دے کنارے تے گئے کھڑے ہاسے کرم نوازی فرمائیے وے ساکو جہنم دے کنارے تو ہٹا ساکو جنت دے رستے تے کھڑا کیتی ویندو سونے ساکو جہنم دے کنارے تو ہٹا جنت دے رستے تے کھڑا کیتی ویندو میرے نبی فرمائے اے گال ٹھیک ہے اے رسو میں اللہ کریم دے احکامات تساں تک پہنچائیں یا کوئی نہ صحیح سارے احکامات پہنچ گئے میرے نبی فرمائے کہ جملہ بھی سنو سونے حکم فرماؤ میرے نبی فرمائے اللہ دی بارگاہ دی حاضری دیونی ہے میں زندگی دے اندر اگر کہیں بندے دا حق کھادا ہوئے تے میں کنے حق مانگ سکتے توجہ کرو بڑے قیمتی جملے میرے نبی فرمائے اگر میں کہیں دا حق کھادا ہوئے تے میں کنے حق مانگ سکتا ہے اگر میں کہیں کو تکلیف دیتی ہوئے تے میں کنے بدلہ گھن سکتا ہے آج میں کنے منگو جڑا کچھ میں کنے منگ دے ہو کیا میرے نبی نے جملے ارشاد فرمائن سارے صحابہ خاموشن اکھی چنیر پہ وہنن میرے نبی فرمائے والدیا اعلان کریں دا جائے حق گھننے آج گھن گھنے ورنہ کل قیامت دی کو اگر حق منجو سے میں مصطفیٰ متھے کوئی نہ لیسا میں مصطفیٰ کہیں کو متھے کوئی نہ لیسا آج میں کنے منگو جمع کنے حق منگنا ہے قبلہ جیولے محبوب نے بار بار جملے ارشاد فرمائن میرے نبی دا ایک صحابی ہے کہنا نا حضرت اکاش ہے توجہ ہے میرے نبی دا ایک صحابی ہے کہنا نا حضرت اکاش ہے قبلہ اے میرے نبی دا غلام ہے چونڈ چ بیٹھا کھڑا تھی گئے جیولے چونڈ چ کھڑا تھے میرے نبی فرمائے اکاشا کیا آدھی آدھے کملی والے آج جڑے جملے ارشاد فرمائن وے اگر نمی دسینا تے توڑا فرمان توڑے فرمان کو کانڈ تھی دیئے یہ دسینا تے سونے اول زبان دل دیئے کیرے مونل جملے ایگا آکھاں میرے نبی فرمائے گھبرانا سچی سچی گال کر مصطفیٰ دا دربارے اے حق دیوان اللہ دربارے حق کھاوان اللہ دربار کوئی نہیں فرمائے اے حق دیوان اللہ دربارے حق کھاوان اللہ دربار کوئی نہیں وہ مسلمانوں جے میرا نبی دنیا دے اتے آوے تے حق دے وے دنیا دے اتے ونجے تے حق دے تے ونجے پر نبی دا غلام اپنے غریب بھرا دا حق کھاوے مسلمان اپنے ہمسائے دا حق کھاوے بلکہ ہم جات نبی سی دی بارگاہ دے اندر ویسے وہ مسلمانوں کہیں دے حق کو بالکل حق نہ لاوی اپنا حق کھاوی غریب دا حق غریب کو دینی قسم خدا دی جنا غریب دا حق غریب کو مل ویندے فرش تے مصطفیٰ راضی تھی ویندے عرش تے میرا خدا راضی تھی ویندے توجہ ہے ہاں ٹھردہ پہ اونچی آواز میں سبحان اللہ قبلہ توجہ فرماؤ میرے نبی فرمائے منگ کیا منگ دی آدھے کملی والے عرض اے پیا کریں نا جنگ تبوک دے اٹھے جل دے پیاسے سونے آجدہ جنگ تبوک دے ویلے پیاسے جڑی سواری دے اٹھے میں پیاس دینا ہم میری سواری سست ہے تمہاری سواری بڑی تیز ہے میری سواری کو تیز کرن واسطے تو ستل ہر ماریا ہے چابک ماریا ہے سونے آجدہ چابک مارے ہوئے چابک میری سواری کو نہیں لگا چابک میری کانڈ دے لگ گئے کملی والے آجے ایو میرا حق بڑھ گئے کہ ایو میرا حق رسائی جلو میرے نبی فرمائے بے شک تیرا حق ہے آگرہ میں جنہیں بدلا گھن قبلہ میرے نبی نے چابک دیتا ہے توجہ کری میرے نبی نے چابک دیتا ہے فرمانے اکاشا ایک چابک کئی گھن میں مصطفیٰ کنے بدلا کل قیامت علی جارے اللہ دی بارگاہ دے اندر شرمشار نہ تھیوا قبلہ جیولے میرے نبی نے چابک دیتا ہے حضرت اکاشا جرا چابک دیتا ہے عرض کریں دے محبوبہ اے چابک او تک کوئی نہیں کملی والے آج جڑا چابک میں کو لگ
لگا او تے مٹھیڑے والا چابک کنٹھی والا چابک اے چابک بھی ہے جے حق رسے لو تے پورا رساؤ وہ چابک چواؤ جڑا چابک میری کنڈ تے ماریا ہوے سونے وہ چابک چواؤ جڑا میری کنڈ تے ماریا ہوے میرے نبی دے اکھی چنیر لڑ گئے میرے نبی فرمائے او کاشا جڑا چابک تو پیا دسیندی او چابک تے میری دھی زہرا کنے ہے تے ہن او کنے چابک منگواون وی اوکھی گال ہے کیویں منگواواں آدے سونیا جے حق رساونے تے ول صحیح طریقے نال رساؤ میرے نبی فرمائے بلال جی سونا لجپال فرمانے ونج میری دھی زہرا دے دروازے دے اوتے میری دھی کنے چابک گھنا اصل گال بالکل نہ دساویں تھی سکتے کوشش کری گال عذر کر کے چابک گھنا وی قبلہ جیمل حضرت بلال کو حکم ملی آئے حضرت بلال روانے تھی گئے دروازہ بطول دے اوتے پہنچن ونج دروازہ کھڑکے جگہ دروازہ کھڑکے اندر سیدہ طیبہ طاہرہ بی بی زہرا پاک نے فرمایا کون سین میں نوکر آیا گھنام بلالا فرمایا بلال کی میں آئی آکے سین سونا نبی او چابک منگ دے پہن چابک چاجو محبوب منگویں دے پہن میری سین فرمایا بلال میرے ابے سیدی طبیعت مبارک علیلے نہ کنی سفر ونجن دے جہارن نہ کہیں غلام کو سزا دے ون دے جہارن چابک کیوں جمنگویں دے قبلہ جناب بی بی اے جملے ارشاد فرمائن حضرت بلال دی چیز نکل گئی ہے میری سین فرمائن بلال روندہ کیوں ہوئی حقیقت حال دے میں فرمائنے سونی فرمائنے میری سین جے حقیقت دسینا تے مصطفیٰ کریم دے حکم دینا فرمانی تھی دیئے کہ نیمی دسینا تے میرا سینہ دلتا ہے میری سین فرمائن بلال تے کو واسطہ دین دیا محبوب دی ظلم دا جڑا جڑا حال ہے سیدھا میں کوئی سنائی وان قبلہ جاملے بی بی واسطہ دیتا ہے حضرت بلال نے عرض کی تسین اے جڑا چابک چبدا پہے ایو چابک آج توارے ابے سہی دفاع کانڈ دے لگ سی توجہ ہے بابا سبحان اللہ محبت اللہ باسی میں دو چار منٹ دی گالے ایکو مقاتے والوں دے بعد ختم پڑھ دیں قبلہ جیملے اے جملے ارشاد فرمائن میری سین جیملے سنین فرمائن بلال کیوں جی گال کیا کریں دی آکے سین حضرت اکاشا ایو چابک چیسی نازک پانڈ محبوب دی دوتے ایو چابک مرے سی فرمائن حال پورا دے میں قبلہ حضرت بلال جیملے حال دیتا ہے میری سین فرمائن بلال مسجد نبوی دے اندر میرا علی بیٹھا ہو سی میرے سر دے صحیح کو میرا سلیہ دیوی آکی علی سین زہرا فرمین دیئے اپنے جسم دوتے سو چابک کھاوی پر میرے ابے سیدی کنڈ دوتے ایک بھولی نہ لگن دیوی میرے حسنین کو میرا سلیہ چھک دے ونج دیوی انہاں کو آکی اپنے جسم دوتے جتنا دل کرے چابک کھوا ہے لیکن نانے دی پاک کنڈ دوتے ایک بھولی لگن نہ دیوا ہے پر قسم خدا دی نہ حسنین کریمین کو سلیے دی لوڑائی نہ مولا علی کو سلیے دی لوڑائی نہ باقی صحابہ کو قبلہ سلیے دی لوڑائی قبلہ انہ کو سلیے دی لوڑ کوئی نہیں میرے نبی دے عشق دی تھوڑ کوئی نہیں قبلہ جیملے بلال سی چابک چاہتے گئے قبلہ جیملے چابک چاہ گئے مسجد نبوی دے اندر جیملے صحابہ دکھائے صحابہ دی چیخہ نکل گئے روندے بیٹھن عدن اکاشا کیا کریں دی اور میں نے کیا کرا محبوب دا حکم پورا پیا کریں دا قبلہ جیملے حضرت اکاشا سینے ہاتھ لے اندر چابک آئے میرے نبی فرمائے آؤ اکاشا مار چابک جیملے قبلہ چابک چاہتے نیڑے تھے عرض کریں دے محبوبہ جیملے چابک میں کو ماریا ہاوے میری جسم دے اتے کپڑا کوئی نہ ہا کرتا میری کانڈ دے اتے کوئی نہ ہا میری کانڈ ننگی آئی تسا اپنی جان مبارک دے اتے کرتا مبارک پاتا ہویا ہے کملی والے آجے حق رسیلوں سے کرتا لاؤ میرے نبی فرمائے ٹھیک ہے کرتا
کرتا لہندا میرے نبی نے اپنا کرتا مبارک لہایا پر یارو جاملے کرتا مبارک لہایا مہر نبوت جو ماری چمک قبلہ اکاشا سین ہاتھی تو چابک ڈھائے گئے بھج دے حضرت اکاشا میرے نبی دی مہر نبوت تو چمے دے پین اپنا جسم حضرت نبی دے جسم نال ملے دے پین میرے نبی فرمائے اکاشا کیا کریں دی آکے سونے توڑا جو فرمانے وہ جیدہ جسم محمد دے جسم نال رالوے سی بندے گنے دوزخ دی بھادا آڈر ٹالوے سی اگر سونے توہارا حکم ہے جیدہ جسم میں مصطفیٰ دے جسم نال رالوے سی بندے گنے دوزخ دی بھادا آڈر